بابا میں یتیم نہیں بننا جنہ دھیاں دے باپ مر جان اوتے ویراں کو لے ہوندیاں نے اتھے جاواں گی میرا تے ویر بھی کوئی نہیں میرے امام سینے لگے روئی جا رہے اے دھرتی لرزی تے تارے رو پہ پھٹ گیا رشدہ سینہ بابا بابا کہندی کہندی جد رو پئی پاک سکینہ میرے امام نے فرمایا زینب سکینہ نو خیمے چلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین سے نہ آ جائیں سیدہ زینب کھچ کے سینے نہ لے اتارے آؤ کہنے لگی پپی اماں دو گھڑیاں اتھے ٹھہر جاؤ بابا بیک لین دے ایک میت ہوئے تے رات نیند نہیں ہوگی 71 لاشاں دا ڈھیر تے ان 71 لاشاں چ ایک بھی بیگانی نہیں سامنے پتران دیا لاشاں سجے پاسے ویران دیا لاشاں کھبے پاسے بتیجے تے بھانجیاں دیا لاشاں تے پچھے غلامہ دیا لاشاں تے غلامہ دے ڈھیر چ کھلو کے نا تے آسمان ول ویکھ کے پوچھ دے نے راضی ہیں نہیں سمجھے تے ہور آسان کراں پوچھ دے نے راضی ہیں کہ ہور دے ماں تو آواز آئی حسین تو راضی ہیں عرض کی دی عالم اکبر دے کے بھی راضی میں قاسم دے کے بھی راضی ہوں میں اپنا اصغر دے کے بھی راضی ہوں سکینہ نو روندیاں بے کے بھی راضی ہوں عرض کی دی میں مدینہ کربلا آیا کے بھی راضی ہوں میں نیزے چڑھ کے بھی راضی ہوں عرض کی دی اللہ تو راضی ہیں اللہ نے فرمایا ارجعی الی ربی کی راضیت مردیہ فرمایا آجے بھی میری رضامہ پوچھن والیا تو تے میرے نات مر چلیا میں تیرے تے راضیاں پر جڑا قیامت تک تیرے نات مر جائے میں اونے تے بھی راضی تے جڑا تیرے نات مر جائے میں اونے تے بھی راضی دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑیا لوکھو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے لیا اکھا جڑی قیمت نانے دا دین بچے گا میں او قیمت دے کے بچاواں گا اصغر دینا پہ میں دے دے مانگا اکبر دینا پہ دے دے مانگا 18 سال جڑے بوٹے نو پانی دیتا ہوئے نا او بوٹا کٹن نو جی نہیں کردا تے جڑے 18 سال دے پتر نو پالیا ہوئے میری ملت نوجوانوں تے 18 سال جڑے پتر نو پالیا ہوئے اس پتر نو بھی دین تے قربان کر دینا اے حوصلہ ہے صرف حسین دا تے ترجمہ کروا کے دیواں حضرت پیر باہو رحمت اللہ علیہ کو تسی بولے نہیں تے میں کروا ہی دینا سی تھوڑا جا ہاؤٹا بولو بار آواز بالکل نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے پائی فیال کتے گئے اگلے سال سٹیج تے بسترے بھی لگوایا جائے نہ کیڑا بولنا ہوندہ ہے تے آرام فرمانا ہے سٹیج والے اچھا بولو یار محبوب سارے اندہ سانجائیے سارے بولو سبحان اللہ عارفان دے سلطان عمدت الکاملین قطب المکملین قطبت السالکین حضرت سخی فناف اللہ بقابی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے ایدہ ترجمہ بڑا مٹھا جا فرمایا آپ رجا فرما دینے عاشق ہوئے تیری عشق کماویں عاشق ہوئے تیری عشق کماویں دل رکھی باغ پہاڑا وہ ساتھ بدی
تے ہزار علام کر جانی باغ بہارا ہوں منصور چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا ہوں سر سجدے نہ چکیے باہوں پاویں کافر کین ہزار عاشق ہوویں تے عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑ عشق نو سوکھا نہ سمجھیے تے پتر کو ہانے پیدے نے اتھے سر نیدیاں دیا نوکاں تے چڑھ دے نے عشق کو سوکھا ہے کوئی سوکھا ہے اچھا جی لو جی حافظ جی کہندے نے عشق ہے میں سوکھا نہیں ہوں سجنا نبھائی دا یہ شعر بھی سناؤ سنا کے تے میں جاواں میں بڑے سنانے نے اجے تے میں شروع ہویا اجے تے پینڈا ہی بڑا لمبا جے تے میں شروع ہویا بھائی میں انہیں جو بھی پڑھیا کرنا عشق میں سوکھا نہیں ہوں سجنا نبھائی دا سوکھا نہیں ہو سجنا نبھائی دا کدے کدے دید لئی سولی چڑھ جائے کدے کدے دید لئی سولی چڑھ جائے میں ایک دن اپنے بابا جی تاجدار چورا شریف دی بارگاہ چ گیا کہ میں اپنی کو پریشانی عرض کی تھی کہ حضور فرام پریشانی کہ آپ انہوں فرما دے نے پتر تسبیح بچو 100 دانے ہوتے عرض کی تھی جی فرما دے نے 100 دانے ہوتے نے تے ایک امام ہوندہ ہے او جڑا لمبا دانا ہوندہ بھائی جی تو تسبیح پڑھنا شروع کر دے لوگ ہے نا پنجابی چا سادہ کر کے ذکرہ سارے نے سمجھ آجے انہوں امام کہندے لغت دے اندر جیڑا مسجد مسلط تے کھلو کے نماز پڑھاوے مسجد ابھی امام ہوندہ جیڑا کلاس سامنے بیٹھ کے استاد دے پہلی کتاب وچ بچہ پڑھے انہوں بھی لغت امام کہندے نے صدر کا امام انسان دے سینے نو بھی امام کے اجاندے کیونکہ یہ بھی انسان دے اگے چل دے مستری دیوار نو سدھا کرنے واسطے جڑی ڈوری بندے نے جڑا دھاگا بندے نے جنوں پنجابی وچ سال کہندے نے لغت چ انہوں بھی امام کے اجاندے انسان اپنی زمین دے خطے نو تقسیم کرنے واسطے جڑا خط لگاندا ہے جنوں پنجابی چ بننا کہندے نے لغت چ انہوں بھی امام کے اجاندے میرے شاہ کامل فرمان لگے پتر تسبیح دے وچ 100 دانے ہوندے نے تے ایک امام ہوندا ہے میں کہا جی تے آ فرماوا لگے پتر تسبیح دے ہر دانے چو دھاگا ایک بار گزردا ہے پر او جڑا امام ہوندا نا او دے چو دھاگا 2 باری گزردا ہے میں عرض کیتی جی فرما دے جنہیں دنیا دا امام بننا ہووے نا انہوں اپنے وچوں مصیبتاں دا دھاگا بھی 2 باری گزارنا پیندا ہے تے جے اینی اوقات تے جرت نہ ہووے پھر امام بنن دے دعوے نہیں کری دے پھر چپ کر کے پیچھے دانا تے مقتدی بنیا رہنا چاہیے جنہیں امام بننا ہووے انہوں 2 باری دھاگا گزارنا پیندا ہے 2 باری دھاگا گزارنا پیندا ہے اس گالوں میرا دل کرتا ہے پہلے میں قرآن تو ثابت کروں بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ یا اللہ جڑا اچھا بولے زندگی چ ایک بار تے مدینہ ضرور ویکھ کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے تینوں حسین دے آخری سجدے دا واسطہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ہن کام ایتھے رکھیا جائے اللہ نے رشاہ فرمایا فَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا اللہ نے
جدو حضرت ابراہیم کو امتحان لیا تو پاس ہوئے نا اللہ فرما انی جاعلک للناس اماما اللہ فرما ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا ہن لوگاں دا تینوں امام بناواں گا پر کدوں جدو امتحان دے کے پاس ہوئے تے امتحان کیڑا سی ایک پتر دے حلق تے چھری رکھی اسماعیل دے 70 بار چھری پھیری پر پتر ذبح نہیں ہویا او دی جگہ جنت دا دمبا ذبح ہو گیا تے پتر نے چک کے گھر لے گئے تے اللہ فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ امتحان لیا تے پاس ہو گئے فرما انی جاعلک للناس اماما شیخ پورا والے ہو او جڑا ایک پتر رب دی راہ تے قربان کرن لے کے جاوے تے اونوں بھی قربان نہ کرے اونوں بھی گھر لے آوے او تے امام ہے تے جڑا کربلا چ سارے پتر ہی ذبح کرا کے آ جاوے او امام نہیں او جڑا سارے ہی ذبح کرا کے او تے آپ بھی امام ہے تے ابن امام ہے او دا ابا بھی امام تے او دے پتر بھی امام تے او دی نسلاں بھی امام ہو سکدا کہ مینوں پوچھے اسی صاحب اے جملہ کیوں آکھیا ہونے لنگر تقسیم کیتا جانا نا تے تساں کدے غور کیتا جدو لنگر ونڈیا جاوے تے چھوٹا جا بچہ ہوے نا تے او لنگر لے کے پتہ کی کہندا ہے آ میری بہن دا بھی حصہ دے آ جے تے بہن لنگر لوے نا تے او کہندی ہے میرے ویر دا بھی حصہ دے آجے بلا تشبیح کہہ رہے ہیں اللہ نے جدو لنگر دیتا نا ابراہیم نو فرما انی جاعلک للناس اماما تینوں میں لوگاں دا امام بنایا تے آپ نو پتر یاد آگے تے کہنے لگے قال من ذریتی اے میرے پتراں دا بھی حصہ دے آجے اور میری نسل دا بھی حصہ میری ذریت اللہ فرمائے قال لا ینال عہد الظالمین اللہ فرمائے میرا وعدہ ظالمہ تک نہیں جاندا کیوں جڑے تیری اولاد جو ہون گے نا ظالم او تے امام نہیں بنن گے کیونکہ میرے وعدے ظالمہ نو نہیں پہنچ دے اللہ فرمایا اونج جڑے تیری اولاد جو ہون گے نا مظلوم جنہاں تے ظلم ہوے گا او امام ہون گے کربلا چ ایک یزید تے ایک حسین ہے او ظالم ہے حسین مظلوم بھی ہے تے پتر بھی اس ابراہیم دا پتہ لگیا امام ہے نہیں تے میں تیسری دلیل دے ماں امام تے امام ہے حسین امام ہے آ جڑے اپنی کتاباں چ لکھ دے نا حضرت حسین نال امام نہیں لکھ دے انہاں دے دل چ نبی دی نسل دا بغض ہے نا او صرف حضرت حسین لکھ کے گزر جاندے امام نہیں مان دے آ میں تینوں قرآن تو دسا او امام ہے او یار 120 سال لگے ابراہیم نے 5 پرچے پاس کیتے تے اللہ فرمایا میں تینوں دوگاں دا امام بنا دیتا تے جڑا 120 سال وچ 5 پرچے پاس کرے او تے امام ہے تے کربلا دے میدان چ 7 محرم دی فجر ویلے 5 امتحان کٹھے حسین دی ذات تے آئے انہیں 10 محرم دی اثر نہیں ہون دیتی ڈویژن محمد کو پڑھی سی انہیں سارے حل کر کے بخا دیتے ہیں جڑا 120 سال چ 5 پیپر پاس کرے او امام ہے تے جڑا 7 محرم دی فجر تو لے کے 10 محرم دی اثر تک پاس کرے او امام نہیں او سنیو کڈے خوش بختاں ساڈا امام حسین ہے او بولے جڑا امام حسین ہے یار قیامت نو یزیدیاں تے یزید نہ جانا یوم ندعو کل اناس بامامہم اللہ فرماتا قیامت نو سارے نو او دے امام نال بلانا ہے او جنہ دا امام یزید ہوے گا او تے یزید نال جان گے آج چمک دے چہرے والے سنی ماواں دے پتر جنہ دا امام حسین ہوے گا علامہ سفیان عزیز صاحب پائی فیاض صاحب میں شاہ جی قبلہ ادھے تے ایک دلیل عرض کرا لطب والی تواڈے فیصلہ بات تواڈا گوانڈ شہر ہے اتو دے بہت بڑے خطیب گزرے حضرت پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ فرما دے میں ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لانا بھول گیا ٹرین چلی تے آپ فرما دے چیک کر جدو ٹکٹ چیک کرنا آیا تے مینوں خیال آیا میں تے ٹکٹ لانا ہی بھول گیا یا تے مینوں اگلے سٹیشن تے اتار دے گا یا 11 گنا جرمانہ لبے گا تے یا مینوں گرفتار کرا دے گا آپ فرما دینے میں گھبرا کے اس طرح کر کے ٹرین دے ڈبے چ جھاتی ماری تے او سامنے بڑا ایک سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف میرے بابا جی سرکار دے دادا جان حضرت قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ اللہ تعالیٰ علیہ تے نال آپ دا خادم بیٹھا چیک کر آکے کہندہ مولوی جی ٹکٹ تے مولوی صاحب فرما دینے میں بابا جی والی اشارہ کر کے کہ میں اونا نالا میں اونا نالا چیک کر جا کے بابا جی نے کہندہ ٹکٹ آپ بندے 2 سن پر ٹکٹاں 3 چیک کرائیں چیک
کرتے ٹکٹ چیک کر اٹھ گیا تے پیر افتخار الحسن شاہ زیدی فرماتے نے میں اٹھ کے بابا جی کو لا گیا میں عرض کی تھی حضور بندے تسی دو تے ٹکٹاں تین کیوں لئیاں تے آپ ہنس کے فرماتے نے میں نے پتا سی کو بغیر ٹکٹا بھی آ ہی جاندہ کو بغیر ٹکٹا بھی آ ہی جاندہ فرماتے نے با دنیا دیا کہ میں انہاں نالا انہاں میں نے بچا لیا شیخ پورا والے کیسا منظر ہوئے گا آجی میں محفظ کٹھے ہاں انجی ایسا کٹھے ہوں کہ جنت وال جانا ہے فرشتیاں پوچھنا گناہگاروں جنت وال کدھر آ رہے ہوں ایسا حسین وال اشارہ کر کے کہنا ہٹ جاؤ اسی اونانا آمین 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 ہنو بولے جدہ امام حسین اچھا بولے سبحان اللہ جدو تھا قیامت نو تمور صاحب کہنا اسی حسین دے نال سچی دس جڑا آوئی حسین دے نال انہوں جنت چ جاون تو کو روک سکتا ہے ہن میں ایک شعر پڑھن لگا تاکہ محفل انج لگے جو میں ہن شروع ہوئی ہاتھوں بندہ کھڑے کر جنہیں میرے نال رل کے پڑھنا پڑے ہاتھ کھڑے رکھا جی میں ویکنا بندہ او بندہ لبنا جنہیں ہاتھ کھڑا نہیں کیتا اچھا ٹھیک ہے نیچے کر لو ہن تو سا میرے بعد آسی صاحب نو علامہ سفیان صاحب نو پوچھنا تے ہے نا آسی صاحب نے ہاتھ کھڑے کیوں کرائے چنگے بلے بیٹھے سا بھر میں داسی جاما میں کیوں ہاتھ کھڑے بیٹا بس کرو اتنے بندے بٹھانا سوکھا کام بس اج گزارا میرے پتر اج گزارا کر لو ہن بس ہاں چپ کر جاؤ یاجیو مصر دے اندر ایک منڈی لگی سی رش بڑا سی تے ایک مائی وڈیری نا منڈیاں نو پہ آکھے وے منڈیو رستہ دیو وے ہٹو وے بچو ایک منڈے آکھے اما رش بڑا تو کدھر آ رہی کہنے لگی سنیا یوسف پہ ویکدا ہے آکھیا ویکدا پر تو کدھر کہنے لگی ماں بھی خریدن آئی ہاں تے منڈا کہنے لگا اما تینوں پتہ شاہ مصر دا کل خزانہ تے دل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دس دا پیا پاری کہنے لگا ترکڑی دے ترازو چ ایک پلڑ چ عزیز مصر دا کل خزانہ رکھیا گئے تے ایک پلڑ چ یوسف بیٹھے تے خزانہ مک گیا تے یوسف دا پلہ اجے بھی بھاری ہے کیونکہ نبی نہ کون تل سکدا ہے تے منڈا کہنے لگا اما تو یوسف نو خریدن تے آئی ہیں پر لے کے کی آئی ہیں مائی کہنے لگی پتر میں گھر بیٹھی تے اعلان سن کے آئی ہیں یوسف انہوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی ہیں تے منڈا پوچھا جا مائی تیری دولت ساری ہے کہ نہیں تے کہنے لگی پتر میں 12 سیر سوت دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساریاں ہی لے آئی ہیں منڈے آکھے اما یوسف کو اٹیاں تے وک دیں تے مائی رو پئی تے رو کے کہنے لگی یوسف اٹیاں تے نہیں وک دے پر میرا دل کردہ جدو قیامت نو یوسف دے خریدانا دا نام آوے گا تے لسٹ بنے گی نا تے جتھے خزانے والے دا نام آوے گا بیچ اٹیاں والے دا نام ہی آوے گا میں ہاتھ اس واسطے شکریہ کھڑی کروائے نے کہ میرا دل کردہ ہے رال کے ذکر حسین کریے جدو قیامت نو اونا قطران دا ذکر ہونا او جڑے کربلا حسین تو شہید ہو گئے او بیچ کدھر اٹیاں والے دا نام ہی تے آوے گا رل کے سارے پڑھئے میں پڑھنا پہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے جڑا سنی ماں دا پتر ہے نا جدو ماں کھنا خیر البشر کی آنکھ کا تارا انج ہاتھ چکے نعرہ مار کے کہنا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولے آجے تارا آج نہ ہاتھ نہیں نہ کھڑے کیتے اے یاد رکھیا جے منگتے دا کام ہوندہ صدا دینا آواز گدا رون کے دربار کریم است تے اسی آیاں سخی دے بوئے تے میرے بابا جی فرمان دے ہوندے نے سخی دے بوئے منگتا خالی ٹر جاوے منگتیاں دا کچھ نہیں بگڑتا سخیاں دے بوئے نو لاج لگ جاندی ہے تے دنیا دا سخی بوئے تو منگتا خالی نہیں بھیجدا کملی والا منگتے نو تو خالی بھیج دے خیر البشر کی آنکھ کا تارا اور اچھا بھئی تارا تو سارے مل کے میرے نال پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا تارا یہ تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا
ہمارا ہمارا حسین ہے، ہر قوم کہہ رہی ہے ہمارا ہمارا بھائی اسی سارے کہنے ہمارا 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 بھائی جدہ ہے بولے ہمارا حسین ہے، کیوں نہ اسی آکھے ہمارا حسین ہے، اسی او دے نانے دے ٹکڑے تے پلن والے یار پتر کنوں نہیں پیارے ہوندے، نسل کنوں نہیں پیاری ہوندی، جے دنیا دارہ نو پتر ایڈے پیارے تے ایڈے تے کسے نو پیارے نہیں نا جڑے محمد نو پیارے نو۔ داتا علی حجویری رحمت اللہ علیہ فرماتے نے عید دا دہاڑا، اللہ کرے اگلے سال سارے رل کے مدینے عید ویکھ کے آئیے۔ میں تے جدوں دی عید مدینے ویکھیے میرا کدھر اور عید مناون نو کدے دل ہی نہیں کیتا، میں تے ہر عید مناون مدینہ شریف ٹر جانا۔ اللہ کرے نصیباں چوگے سارے جائیے۔ عید مدینے دی قسم خدا دی عید مدینے دی، عید دا دن تے مسجد نبی چ میرے آقا علیہ السلام تشریف فرماتے، امام حسین دا بچپن داتا صاحب کشف المحجوب وچ فرماتے نے امام علی مقام نہ بچپن چ بڑے پریشان نانے دی بارگاہ چاہی تے آ کے کہندے نے نانا جی اجید فرما جی بیٹا عید عرض کی نانا جان میں دیکھ کے آیا کہ لوگاں دے بچے کوئی اونٹ تے بیٹھ کے عیدگاہ بل جا رہے ہیں، کوئی گھوڑے تے بیٹھ کے جا رہے ہیں، کوئی سواری تے بیٹھ کے جا رہے ہیں تے حضور نے فرمایا تسی کیوں پریشان ہو؟ عرض کی نانا جی میرے کول سواری کوئی نہیں۔ داتا صاحب فرماتے ہیں جدو حسین نے کہا نا میرے کول سواری کوئی نہیں تے میرے نبی نے اپنے زمین نہ لگا لے تے کونیاں زمین نہ لگا لیاں۔ ہن پوزیشن تسی آپ ہی سمجھ دو، گوڈے بھی زمین نہ لا لے تے کونیاں بھی میرے نبی زمین نہ لا لے۔ تے سرکار انج کر کے اشارہ کر کے فرماتے ہیں آجا نانے دی کنڈ تے آجا، تو کہنا تیری سواری کوئی نہیں، تیری سواری ورگی تے دو جہاں چو سواری کوئی نہیں۔ حسین آکے نانے دی کنڈ تے بے گئے، میرے نبی نے انج کر کے مڑ کے پیچھے بے کہتے حسین پھر پریشان فرما ہن کی عرض کیتی نانا جی میں ویکھ کے آئیں جدو بچے سواری تے بیٹھ دینے نہ تو نہ سواری دیاں مہاراں تے واگاں پکڑیاں ہوندیاں، سواری مل گئی واگاں کوئی نہیں۔ ایک روایت چاہتا کہ میرے نبی نے اپنے دہن میں مبارک اپنے منہ مبارک جو سرخ رنگ دا دھاگا ڈالیا تے او دھاگا امام حسین نو پکڑا دیتا تے داتا علی حجویری فرماتے نہیں میرے نبی نے اپنی واللیل زلفاں دے کنڈل کھول کے تے حسین نو پکڑا دیتے۔ فرمایا تو کہنا تیری سواری دیاں واگاں کوئی نہیں، تیری سواری دیاں مہاراں تے اونے جنہ دیاں واللیل کہہ کے رب قرآن چ قسماں کہہ چکدا ہے۔ ہن اگلی گل سنو حسین والیو، تساں آکھیا ہمارا حسین ہے، آؤ میں اگلی گل کراں۔ امام حسین زلف مصطفیٰ نو پکڑیا تے اے اس طرح نہ دائیں ہاتھ نہ انج کر کے نہ زلفاں نو انج کر دے، میرے نبی نے اپنے کونیاں تے گھٹنے تے ادھر ٹر پے، آؤ تھے جا کے حسین دی دلیل بدلی تے ایسا نہ انج کیتا، میرے نبی ادھر مڑ پے، کسے ویکھ کے عرض کیتی کملی والیا آ کی پیا کرنا ہے؟ فرمایا چن میری مرضی نال مڑے، سورج میرے اشارے تے مڑے، میں حسین دے اشارے تے مڑ کے امت نو کہنا چاہنا خیر البشر کی آنکھ کا تارا حسین، دسنا چاہنا کہ میریاں اکھاں دا تارا چن سورج میری مرضی نہ مڑ دے، میں حسین دی مرضی نہ مڑ کے دسنا چاہنا امتیو یاد رکھیو رب انج راضی جویں میں راضی تے میں اوویں راضی جویں میرا حسین راضی ہے۔ آ حسین دی ذات پاک اتنی مقبول مصطفیٰ دی بارگاہ چو ذات ہے، میری ملت دے نوجوانوں کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دا ایسا اللہ ڈلا۔ ایک صحابی نے چادر دی بکل مار کے آئے میرے نبی دی بارگاہ، جدو بکل کھولی تے وچ ایک چھوٹا جا ہرنی دا بچہ، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں جنگل چ گزر رہا تے ہرنی دا بچہ ویکھیا تے غریب تے بڑا نا تے میرا دل کیتا چلو یار نو تحفہ دیواں تے میں ہرنی دا بچہ تحفہ لے کے آیا، میرے نبی قبول کیتا، بڑی لمبی بحث ہے میں پھر کدے عرض کراں گا۔ تھوڑی دیر گزری نا تے امام حسن بچپن ٹورے نانے دی آ کے گوچ بیٹھ کے عرض کیتی نانا جی اے کی ہے؟ فرمایا بیٹا ہرنی دا بچہ اے کتھوں لیا جی؟ فرمایا صحابی لے آئے تے مینوں دے دیو۔
فرمایا تسی لے جاؤ امام حسن ان کھیل دے گھر آئے تے امام حسین چونکہ آپ تو بھی چھوٹے قریب آ کے نا تے بڑے بھائی نو پوچھ دے بھائی جان ایک ہی ہے فرمایا ہرنی دا بچہ ہے اے تسی کتھوں لے کے آئے ہو فرمایا نانا جی نے عطا کیتا ہے امام حسین نا دروازے وال ٹر پے بیٹا تسی اگر انہوں نے بٹھاون تے لگ جاؤ گے تے تقریر کون سنے گا اج آواز تے گزارا کر لو مینوں پتہ ہے انسان جب تک حضرت موسیٰ علیہ السلام نے رب دی آواز سننی نے تاکھیا ہن رب یار نہیں ہن سامنے آ تسی انٹرنیٹ تے بھی تے مینوں سن سکدے سو نا پر کیوں ویکھن آئے ہو کیونکہ انسان دی فطرت ہے جدی آواز سونی لگے دل کر دو سامنے بیٹھ کے بولے ہن ہے تے فطرت انسانی مگر مجبوری ہے بھائی گزارا کر لو اج امام حسین دا بچپن تے پوچھا اے تساں ہرنی دا بچہ کتھوں لیا امام حسن نے فرمایا کہ میں نو نانا جی نے عطا کیتا ہے امام حسین دروازے ول ٹر پے سید کائنات ویکھ کے فرما دیا وے حسین ایتھے چلے مڑ کے کہندے نے میں نانا جی کولوں ہرنی دا بچہ لین چلیا آ کے نانے دی گوچ بیٹھ کے تھوڑی دیر داڑھی تے ریش مبارک نہ کھیل کے نا تے پوچھ دے نے اے بھائی حسن نو ہرنی دا بچہ تساں دیتا ہے فرمایا جی میں دیتا ہے تو منو بھی دیو ہن شیخ پورے والے میرے نبی گلاں چ بہلا رہے او لاڈلا پتر تے تہاڈا تے میرا ہوے او گلاں چ نہیں بہلدا تے جڑا پتر ہی محمد دا لاڈلا ہوے او کو گلاں چ بہلدا سی اکھاں چ نکے نکے اتھرو سجا کے نا تے نانا جی نو ضد کر کے تے کہن لگے میں ہرنی دا بچہ ہی ادھر امام حسین دی آنکھا جی ادھر آئے ادھر صحابہ فرما دینے اساں ویکھیا جنگل والو ہرنی اپنا بچہ لے کے آ رہی ہرنی نے بچہ لے آ کے میرے نبی دے قدماں وچ رکھیا عرض کر دی کملی والیا اللہ نے مینوں دو پتر عطا کیتے ایک نو صحابی لائے ایک نو میں لائے آئی عرض کر دی کملی والیا کٹی بختاں والیاں میرے ایک پتر نہ تیرا حسن کھیڑے گا ایک نہ حسین کھیڑے گا میرے آقا نے فرمایا تو بچیاں دی ماں ہے بابا دے بچ کولوں بچیاں باج نہیں رہا جاندا اپنے پتراں باج کیویں رہے گی ہرنی نے رو کے عرض کی تھی کملی والیا کی ہویا جے میں ماں ہوا میرے کولوں بھی بچیاں باج نہیں رہا جانا پر میں اپنے پتراں بغیر رہ سکنی ہاں محمد دا پتر روندا نہیں ویکھ سکدی میرے کولوں نہیں محمد دا پتر روندا ویکھیا جانا او یارو نانے دی گوچ روے بڑی مہربانی میں سارے نعرے لگوا لینا منو جاچ سکھائیے میرے بابیاں ایک منٹ ٹھہر جاؤ دیکھو پھر میں کتنے نعرے لگواندا او نانے دی گوچ روے تے جنگل دے جانور ہرنی بچے لگے آ جائے او ماں دی گودی چ روے تے کملی والے فرمان فاطمہ انو رون نہ دیا کر روندا تے محمد دا دل اداس ہو جاندا سچی دسو جدو پتراں دی لاشا کربلا چ چک دے حسین کلا ہی روندا ہوے اس ویلے کربلا دے میدان وچ ویکھ کے میرے نبی دی روح مدینے کی مطلب کی ہو گئی کیونکہ نبی دی اکھاں دا چین تے قرار تے سکون اللہ نے میرے نبی نے ایک پتر عطا کیتا تے میرے نبی نے پتر دا نام رکھا ابراہیم اپنے دادا ابراہیم جد الانبیاء دے نام شیخ پورو والے کنا تو سونا ہوئے گا جڑا محمد دا پتر ہوئے گا اچھا بولو سبحان اللہ حضرت یوسف کڈے سونے کہ مائی وڈیری حضرت یوسف نے پوچھ دیئے تو آپ بنے کہ تینوں کسے بنایا ہے آپ فرماتے نے کدے بناؤن والا ویکھیں تے لکھاں یوسف ہی بول جاؤں امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف وچ فرماتے نے حضرت یوسف اندھیری گلی چ گزر دے نا تے کئی دن گلی چ چانن رہندا انہاں دے گزرن دے بعد پر حضرت یوسف علیہ السلام نے جڑا حسن ملیا نا اللہ نے حسن دے 10 حصے کر کے 9 کلے یوسف کو دے دیتے ایک حصہ پوری کائنات تقسیم کیتا تے او جڑا پوری کائنات ایک حصہ بڑھیا او دے وچ بھی یوسف دا حصہ ہے کیونکہ یوسف بھی کائنات دے وچ یعنی 9 حصیاں دا کلا مالک تے 10ویں دا حصے دار ایڈا سونا یوسف پر علماء فرماتے ہیں حضرت یوسف نو حسن اپنی دادی حضرت سارہ ولو ودیت ہویا
سنو کائنات دی سب تو خوبصورت عورت اما حوا اما حوا دے بعد جڑی کائنات دی سب تو خوبصورت عورت حضرت بی بی سارا حضرت ابراہیم دی بیوی اسحاق دی ماں حضرت یعقوب دی دادی حضرت یوسف دی پڑدادی حضرت یوسف دی شکل اپنی دادی حضرت سارا نال ملدی سی شیخو پورے والیو سچی دسو جے سارا دا پترا ایڈا سونا ہے محمد دا پتر کنا کو سونا ہوئے یہ سارا دا پترا ایڈا سونا تے جڑا پتر ہی محمد عربی دا میرے نبی نے فرمایا جے میرا پتر ابراہیم زندہ رہندا تے میرے بعد نبی بن یعنی او دے وچ نبیاں والیاں صفتاں یاد رکھو پچھلیاں امتاں دے نبیاں دے پتر بھی نبی بنے آدم علیہ السلام نبی انہاں دے پتر حضرت شیس نبی زکریا نبی پتر یحییٰ نبی داؤد نبی پتر سلیمان نبی ابراہیم نبی انہاں دے دو پتر اسحاق تے اسماعیل نبی اسحاق نبی پتر یعقوب نبی پتر یوسف نبی موسیٰ نبی انہاں دے چھوٹے بھائی حضرت ہارون نبی یعنی نبیاں دے بھائی تے پتر نبی بنے جے کملی والے دا پتر نبی نہ بندا انہاں یہودیاں سانو مسلماناں نو میں نے مارنے سان ساڑھے نبیاں دے پتر نبی بنے مسلمانوں دے نبی دا پتر نبی نہیں بنیا اللہ نے اپنے یار نے 3 پتر عطا کیتے تے 3 پتر ہی بچپن چی واپس لے لے اللہ فرما کملی والے تیرے تے میں ختم نبوت دی مہر لگا کے بھیجے آئے تیرے بعد کو کانا کوجا کالا تے ایک پاسے رہ گیا تیرے بعد تیرا پتر بھی نبوت دا دعویٰ کرے تیرے رب دی غیرت تو برداشت ہی نہیں ہونا ہون بولو میں تو ہون ختم نبوت دی گل چھیڑ لئی نال آمین شیخو پورا درین والے ختم نبوت دے نعرے لگان والے میں سچی دسو جے محمد دے بعد محمد دا پتر نبی نہیں بن سکتا تے اکھوں ہوئے کانا رنگ ہوئے کالا تے شکل ہوئے کوجی تے اٹھ کے دعویٰ کرے میں محمد دے بعد نبی بن کے آیا تو آڑے شیخو پورے دی سڑک دے تو ایک بتی والا ٹرک گزرے نا تو آڑی شیخو پورے دی ٹریفک پولیس ہو دا چلان کر دے لی تے جے ایک بتی والا ٹرک نہیں چل سکتا تے ایک آنکھ والا نبی چل سکتا ہے تسی اپنے دروازے تے بورڈ لے کے لگا دیو بغیر اجازت اندر آنا منع ہے تے جے کوئی کند ٹپ کے آوے تو کی ہوندا ہے آواز نہیں آئی چور تے جتھے رب وخاتم النبیین دا بورڈ لا دے جڑا اوتھے ڈاکا مارے او دے نال وڈا ڈاکو کون ہو سکدا ہے اتے ہے ہی کوجا تے کانا رب کعبہ دی قسم ہے کدے چانن دا ٹکڑا بھی ہوندا سا محمد دے جوڑے دی نوک تو بار کے سٹ دینا گل سنا دے تسی حولا جا سبحان اللہ بولو نظر نہ کدھر جانے پچھلی باری تے لنگر ہے سی پائی فیاض نے پکایا سی تے کھوا چھڑیا ہے اجے بھی چل رہا کم تے ماڑا ہی کیتا جے ساڑھے سیالکوٹ کہندے نے پکھا بٹیرا بہتا لڑدا ہے تے سیانے ساڑھے پنڈ اے بھی کا کہندے نے کہ جیدہ کھائیے او دا جیدہ کھاندا نا نبی دے لنگر او بولے سبحان اللہ جدی ماں نے 10 کے بھیجا میں تینوں پالے ہی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ لاہور دے اچھرے دے بہت بڑے ساڑھے کے مناظر گزرے نے حضرت امام المناظرین مولانا محمد عمر اچھروی رحمت اللہ علیہ آپ دا ایک مرزین المناظرہ ہو گیا تھے آپ نے قرآن حدیث دے بڑے دلائل دیتے امن نہیں نا بابا جی پھر پنجابی بھی آپ نے فرمایا سونا مرزیہ آ جڑا تیرا کانا نبی ہے نا کھو کانا جھوٹا قرآن چ لکھا ہے کہ کانا کافر ہے او مرزیاں دا مناظر بھی حیران مسلمان بھی سارے علماء بھی حیران کہ قرآن چ کتھے لکھا کانا کافر ہے او مرزیاں دا مناظر کہنے لگا کہ جی مولوی جی تسی ثابت کر دیو کہ قرآن چ کہ کانا کافر ہے تے میں تواڈے نبی دا کلمہ پڑھ لواں گا آپ نے فرمایا تیاری کر
آ جڑے چٹیاں داڑیاں والے بزرگ بابے نے جنہ مولانا عمر اچھروی نے سنے انہوں نے پتہ ہے مولانا عمر اچھروی رحمت اللہ علیہ قرآن مجید بڑا لذت نہ پڑھ دے سن بڑا سریلا کر کے آپ نے سارے اجتماعات مجمع نو تیار کر لیا فرمایا سونا پھر قرآن پڑھن لگا جے میں ہوں جب سبحان اللہ کہو تے میں انہاں دے انداز سے پڑھا انہاں کی پڑھیا سونا بھائی سونا بھائی سونا بھائی سونا بھائی مولانا عمر اچھروی رحمت اللہ علیہ فرمان لگے اللہ فرماتا ہے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ وہ جڑا عربی دا لفظ کھانا سی نا آپ نے پنجابی دا کھانا بنا لیا فرما دینے اللہ فرما دے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ آمین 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 فرمایا آپ ایک اللہ کہندہ کانا کافرہ جو ہے اچھا اکھوں ہوئے کانا رنگ دا ہوئے کالا کو جا تیری ساں کرے اوس نبی دیاں مرزا غلام احمد قادیانی دا پتر سی فضل احمد او لوگوں نے کہندہ ہوندہ سی میرے ابے دا کلمہ نہ پڑھو یہ جھوٹا نبی جے تے پتر دا آنکھیں نہ لگے دھیو دی آنکھیں نہ لگے بیوی ہو دی آنکھیں نہیں سی لگ دی تیری سعودیاں کردہ جدے چن بھی آنکھیں لگ دا ہے تے سورج بھی آنکھیں لگ دا ہے پتہ چلے آجے محمد دے بعد محمد دا پتر نبی نہیں نہ بن سکتا چھے جائے کہ کو کانا کو جا کالا اٹھ کے آنکھیں میں محمد دے بعد نبی بن کے آئے او اللہ نے میرے محبوب نے پتر عطا کیتا میرے نبی نے پتر دا نہ رکھے ابراہیم جڑا سونا بھی بڑا تے نبیاں والیاں صفتاں والا او مدینے دے باہر ایک لوہار دی دکان سی اس لوہار دے گھر نبی پاک اپنے پتروں پہ پال دے سے او لوہار جدو آگ جلاندہ نا تے او دی بھٹی دے وچو اگر دے دومیں دے نالو دی چھت تے دیواراں بھی کالیاں ہو گئیاں پر نبی پاک نے جا کے نا کالیاں دیواراں تے چھت دے نیچے جا کے بیٹھ جانا پتر نو گودی چ بٹھانا متھا چمنا رخسار چمنے لب چمنے سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سیانے اے میوان نبیاں بھی مگیا کر کر عذر بہانے میرے نبی پتر دا منہ چمرے ایک دن حضور نے اپنے پتر نو بائیں زانو تے امام حسین نو دائیں زانو تے بٹھایا خطیب بغدادی تاریخ بغداد وچ لکھیا مولا جامی رحمت اللہ علیہ شواہد النبوہ وچ فرماندے نے ایک باری میرے نبی پتر دا منہ چمرے تے ایک باری دوترے دا منہ چمرے اچانک نگاہ رحمت اٹھے تے ویکھیا جبریل دروازے وچ کھڑے حضور نے فرمایا جبریل کدھر آئے عرض کیتی یا سید العالمین صلی اللہ علیہ وسلم اللہ فرماندا سونیا پتر پیارے کہ دوترا پیارے میرے کریم نے ویکھ کے دوواں ول فرمایا دوویں پیارے دوویں ویڑے دی رونق تے میرے اکھاں دا نور تے دل دا قرار عرض کیتی سونیا پھر اللہ فرماتا جڑے تینوں پیارے ہو سانوں بھی پیارے تے انج نہ کریے کملی والا ایک پیارا تسی رکھ لو تے ایک سانوں واپس کر دو انج اتھرواں دی کتار میرے نبی دیاں اکھیں چ جویں تسبیح ٹٹ جاوے تو تسبیح دے دانے گردن انج میرے نبی رو پے خیال آیا کیڑا دیواں رو کے میرے نبی نے فرمایا جبریل میرا پتر ہی لے میرا پتر ہی لے جا میرا گیا میں رواں گا حسین گیا میری زہرا روے گی فرمایا آپ رو لواں گا میرے کل زہرا روندی ویکھی نہیں جانی دن دے بعد نبی دے پتر دا وصال ہو گیا نبی کریم اپنے پتر دی لاش چک کے روندے رہے کدے پتر دا متھا کدے لب دے رخسار چم دینے اے لگیاں والے چپ نہیں کر دے تے دیا لکھیں دلان سے ٹر گئے یار چھوڑا پاچے ان جائے کیڑے پاسے
علی والے پتر نو دفن کر کے گھرے آئے میرے آقا پتر دیاں یاداں چھپے روندے نے امام حسین بچیاں جب کھیل دینے سرکار نو پتر دی یاد آئی اج کدے پتر ہوندا سینے نال لگدا نبی کریم نے بازو پھیلا لے فرمایا آجا نانے دے سینے لگ جا تیرے تو میں پتر قربان کر چھڑے آئی حسین آ کے نانے نو جفا مار لے آئی عرض کی تھی نانا رونا تو ساندے ایک قربان کیتا ہے ویلایا لین دے میں سارے قربان کر دے میری عزت دی خاطر ایک قربان کی میں تیری عزت دی خاطر کربلا جو سارے قربان کر دے پھر ویلا آیا کربلا اکبر بھی دیتا تے قاسم بھی دیتا 6 مہینے دے اصغر دے حلقے چ تیر لگا جڑا گلاب دے پھول نال بھی نازک سید سی میرے امام نے پورا زور لگا کے جدو پتر دے حلقے چ تیر کھچا تے تیر دے نال ہی حلق دیاں رگاں بھی باہر آ گئی سکینہ تو دوپٹہ چہرے تے دیکھ میرے امام پتر دی لاش قدم وچ لگے آئے تے نکی جو سکینہ دوڑ کے آ کے تے ویر نے چک لیا کد خیمے تے ادھر جاوے تے کد ادھر جاوے سیدہ زینب فرماتی ہیں سکینہ کی پہ کر رہی ہے تے رو کے کہنے لگی پھپھو اماں 3 دن دا پیاس نہ ستا نہیں سی روندہ سی نا ابو پانی پلا کے لے آئے تے چپ کر کے سو گیا لوری پہ دینیا کدھر اٹھ کے روے نا میرے امام بیٹی کو پتر نے چکے نا سینے لا کے فرما دینے سکینہ ہن تیرا ویر کد بھی نہیں روے گا ہن نہیں روے فرمایا اگر تیری قبر نہ بنا جا ماں سبیر دی کسے دی قبر نہیں بنا سکیا بوٹیاں ہو گئیاں پترانیاں دنیا جو کوئی غریب دا پتر بھی مر جائے نا تے 4 لوگ جنازے نو کندھا دین تے ہوندے حسین کربلا کتنا مظلوم ہے 18 سال دا اکبر گیا پر وہ افسوس کرنے والا بھی کوئی انہیں کلیاں پتر دی لاش اپنے کندھے تے اٹھائی تے جسم دے سارے دکھ نال وال چٹے ہو گئے میرے امام نے لیا کے نا اصغر کربلا دی تپ دی ریت لٹایا تے ایک نکی جی قبر کھود ایڈا سونا پتر ایڈی گرم ریت رکھنے نو جی نہ کرے تے قبر والوے کے فرما دینے نہیں قبر ہے میں تیرے اصغر رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلیا میرے امام نے پتر نو اٹھا کے گرم ریت اس قبر چ رکھا ڈیڈی گرم ریت پتر دے چہرے تے پاواں دا جی نہ کرے تے متھا چوم کے فرما دینے بابا دی یہ جانے قبر چ کلیاں ڈر کے رومی نہ میں تیرا ابو تیرے پیچھے پیچھے پہ آؤں گا میرے امام نے قبر اس رکھ کے ریت گرم پا کے نا تے نکی جی قبر بنائی اٹھ کے تے جھولی جھاڑ کے مدینے والوے کیا تے فرما دینے ان الطیار حسابا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتا فیہا النبی المحترم فرمایا ہوائے جے تیرا مدینہ چو گزر ہوئے تے میرے نانے نو میرا حال تے سلام کہہ کے آنکھیں سونیاں بادے پورے ہو گئے تو ایک قربان کی تسیہ ویکھ لے میں تیرے تو سارے قربان کر دیتے نہیں ساری کائنات حسین نے قربان کی تھی اسی ظہر دی نماز پڑھن جائیے اثر تو پہلے گھر آ جائیے اسی اثر پڑھن جائیے تے مغرب تو پہلے گھر آ جائیے اسی مغرب پڑھن جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے او دی قدرت نو مطلوب سی کوئی ایک انج دا بھی عبادت گزار تے ساجد ہوگے جڑا آوے پر جاوے رہاں حسین نے کربلا دے میدان چ پھر سجدے چ سر قربان کر کے آکھیا او سجدہ میں کراں میری ملت دے نوجوانوں قیامت نو ہر انسان نے اس حالت اٹھنا جیسی حالت جو فوت ہو جائے دنیا قبراں جو اٹھے گی حسین سجدے جو اٹھے گا او دے سجدے تو صدقے جاواں تو نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے بڑے بڑے سجدے کیتے پر واہ حسین تیرے سجدے نو لکھاں تے کروڑاں تے بے شمار سلام ہے آخری ویلہ تے میرے امام جدو خیمے جو نکلن لگے انہوں کو داستان نہ سمجھے کوئی افسانہ نہ سمجھے پتہ نہیں میں نے انہوں لوگاں تے حیرت ہوندی ہے جنہوں نے کتابہ چے واقعات کیوں نہیں ملتے ڈھیر لگے پڑے کتابہ لے کیوں نہیں لوگاں نے ملتے کیڑی پٹی انہوں دے دل تے انہوں دیا اکھیاں تے بغض حسین دیا میرے امام جدو خیمے جو نکلن لگے تے اچانک بی بی رباب دی آواز آئی تو انہوں امی دا واسطہ اجے نہ جایا مڑ کے فرما رباب کیوں پہ بلانی عرض کی تھی حضور آبے کو توڑی سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی 7 سال دی امام دی بیٹی تیاں والے بیٹھے اس 7 سال دی بچیوں نے کد دکھ ویکھے نہیں سن
او مدینے تے ٹری تے مکے گئی او بچی نہیں روئی او مکھی ٹری کربلا ہی نہیں روئی 7 محرم نو پانی بند ہویا بچی نہیں روئی 10 محرم نو چاچے دے بازو کٹ دے ویکھے نہیں روئی ویر اکبر دی لاش نو گھوڑیاں دے پیراں تھلے روند دیاں ویکھے بچی نہیں روئی اکبر دا خالی جھولا ویکھ کے تے اصغر دا جھولا ویکھ کے تے ماں نو غش آ جاندا او بچی نہیں روندی او کیوں نہیں روندی او اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈلی ہاں میں رو پئی تے بابا رو پینے او نہیں روندی کہ ادھر میرے بابا نہ رو پینے او بچی نہیں روندی او ضبط کر کے بیٹھی پر جدو بابا ٹورے نا اس بچی دے سارے ضبط دے بندر ٹوٹ گئے او بچی چیخ مار کے بے ہوش ہو گئے میں لاہور دے ایئرپورٹ تے جوان بچی بے ہوش ویکھی لوگ پانی پہ پلانے سے میں پوچھا کی ہویا کہنے لگے آسی صاحب دا ابو دبئی ٹر گیا انہیں 2 سال بعد بابا جاندہ بے کے بچی بے ہوش ہو گئی میں نے خیال آیا اے دے ابے تے 2 سال بعد آ جانے پھر بھی رون دیئے او کی میں روئی ہوئے کہ جنہوں پتا سی بابا آنا ہی کوئی نہیں سکینہ چیخ مار کے بے ہوش ہوئی نا میرے امام گودی چلا کے فرما رہے اٹھ سکینہ جاندی باری بابا بیخ لے ساری زندگی بابا بابا کہیں گی بابا ندری نہیں ہونے سکینہ نو ہوش نہیں آ رہا تیاں والیو انہاں تیاں نو پیوان تے بڑے مان ہو دے اے بڑی عید گزری نا بیٹی پامیں چھوٹی ہوئے تے پامیں جوان ہوئے اے عید کپڑے ویران کلو نہیں مانگ دیاں ابو کلو مانگ دیاں کیونکہ تیاں نو پتا ہوندہ باپ تیاں نو انکار نہیں کر دے آج بھی کدے غور کیتا جا اپنے بیٹے کو بھائی اپنی بہن چھڑک مار دے نا تے باپ طرف کے کندر میری تینو چھڑک نہ مارے کوئی اے تو آڈا کچھ نہیں کھان دیا دا پیو آجا جوندہ اس ویلے تیاں کہہ دیا یا اللہ میرا پیو جوندہ ہی روے میرے سیر تے میرے باپ دا سایہ روے پوچھ کسے یتیم کو لو باپ کی ہوندہ آج کسے دے بچے نو کو تھپڑ بارے تے بچہ رو کے کہندہ میں اپنے ابو نو دو سالا پر جدو یتیم نو کوئی مارے تے یتیمیں بھی نہیں کہہ سکتا میں اپنے ابو نو دو سالا وہ تا باپ جو نہیں باپ اپنی اولاد نو کھلونے لین جاوے نا بچے نو انج لگ دے سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میں ابو کو ہلا ابو نے منو لے دینے نے پر جدہ باپ ہی ٹر جاوے انہوں کون لے کے دے اتنے کسی یتیم کو لو کچھ باپ کی ہوندہ نوجوانوں سکینہ دے بابا ٹر چلے نے میرے امام فرما رہے اٹھ سکینہ جاندی والی ایک باری تے بابا کہہ لے ساری زندگی بابا بابا کہیں گی بابا نتری نہیں ہونے سکینہ نو تے ہوش نہ آیا مگر بارو شمر دی آواز دی حسین جلدی کر باہر آ سکینہ نو زینب دی گوچ رکھ کے فرمایا میں چلے آؤں میری سواری تھوڑی دیر دے بعد خالی ہونی ہے سکینہ بابا بابا کہہ کے رونا ہے انہوں سینے لا کے پیار کرے تو انہوں رونا دے آجے میری ملت دے نوجوانوں میرے امام آ کے گھوڑے تے بیٹھے سواری نو محمیز لگائی ایڑی ماری ٹردہ نہیں پر گھوڑا مڑ مڑ خیمے والے ویکھ دے میرے امام نے جدو مڑ کے خیمے والے ویکھیا تیاں والے کلیجہ پھٹ جاتا میرے امام دی سکینہ نو ہوش آگئے سید زادی ہے نا وہ پردے چو باہر نہیں نکل سکتی اور انہیں خیمے دی اوٹ چکھلو کے نکے نکے ہاتھ جوڑنے تو 7 سال دی بچی ترلے پہ کر دیئے سکینہ رو کے بھئی آخ دیئے پاپا یا جیلا جایا بابا سکینہ مر جائے گی عرض کر دیئے بابا نہ ہو جایا جائے اجے تے میں رج کے ویکھی آئی نہیں نہ لے کے دیئے وے گوڑیا بابا لے کے نہ ہو جاؤیں میرا چاچا لے کے گیا نہیں آیا میرا ویر اکبر لے کے گیا نہیں آیا اجے تے اصغر بھی نہیں آیا میرے بابا لے کے نہ جاؤیں میرے کھلوں بابا باؤج نہیں رہا جانا میرے امام کھوڑے تو زمین تے آگے آگے بیٹی نو سینے نال لایا فرمایا لی سکینہ ندیے چھپ کر جاؤ انج نہیں کری دو انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا پردیساں وچ لیا کہ دھیاں نال بھی انج نہیں کری دا فرمایا سکینہ رونا ندیے میں پانی لے کے اونا سکینہ گھٹ کے جب ہمار لے آؤ کہن لگی بابا نہ جایا جائے میں پانی بغیر رہ سکنی بابا باج نہیں رہا جانا سکینہ ہاتھ جوڑ کے روئی جا رہی کہندی ابو کنو آکھاں گی
مدینے کدے نال جاواں گی کدے سینے تے سویا کراں گی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائی کہن لگی امی نال تے اصغر سوندا ہے فرمایا نہیں دیے مدینے دیاں گلاں نے کربلا دے قانون بدل گئے نہیں ہن تو امی نال سویا کریں گی اصغر قبر چ میرے نال سویا کرے گا ہاتھ جوڑ کے کہن لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے اے جاندیاں دس جاؤ یتیم کنوں کہندے نے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا خیمے چ سارے پہ آخ دینے سکینہ یتیموں چلی ہے فرمایا نہیں سکینہ نجی دے باپ مر جائے او بچہ یتیم آدھائی سکینہ گھٹ کے جفا مار لے آؤ کہن لگی بابا یتیم نہ کرے آجائے بابا یتیم تے نکرہ چبے کے رو دینے بابا یتیم تے دیوارن لگ رو دینے یتیمانو تے پوچھ دائی کوئی نہیں بابا میں یتیم نہیں بننا جنہ دھیاں دے باپ مر جان او تے ویران کو لے دیاں نے اتھے جاواگی میرا تے ویر بھی کوئی نہیں میرے امام سینے لگے روئی جا رہے اے دھرتی لرزی تے تارے رو پہ پھٹ گیا رشدہ سینہ بابا بابا کہندی جد رو پئی پاک سکینہ میرے امام نے فرمایا زینب سکینہ نو خیمے چلا جاؤ کدرے آسمان پھٹ کے زمین سے نہ آ جائے سیدہ زینب کھچ کے سینے نہ لے اتارے آؤ کہن لگی پھپی اماں دو گڑیاں اتھائی ٹھہر جاؤ بابا بیک لین دے تینو ویر نہیں لبنا منو بابا نہیں لبنا سیدہ زینب کھچ کے خیمے والے جا رہی ہوں فرما دیا شالا مرننا کوئی ویر کسے دے تینا ہون نماوانیاں بینا جس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا اس کی دنیا تو لینا میرے امام سکینہ نو رو دے چھڑ کے ٹور گئے سویرے کماں تے جاندے ہو نا تے بچے تو انو چمٹ دے تے ماما کھچ کے اتار ساڑھے بچے نو پتہ ہوں دے شام ملے ابو آ جانا پھر بھی رون دے تے او کی میں روئی ہوئے کہ جنو پتہ سی میرے بابا اونا ہی کوئی پر میرے امام سکینہ نو بھی رون دے چھڑ کے اس واسطے چلے گی کہ میرے تے تیرے تک نبی دا کلمہ پہنچ لگا میری ملت نوجوانوں امام علی مقام نے سب کچھ نانے دے دین تو قربان کیتا اپنی شہادت سب کچھ قربان آخری گل سن لو میں تو انہوں کربلا والے دا پیغام سنا جاما کہ فلسفہ شہادت امام حسین دے فلسفہ کربلا دروازہ کھڑ کے ایک دن امام زین العابدین آپ نے پوچھا کون باروں آواز آئی حضور میں نے فلاں چیز چاہی دی فرمایا آجا لے جا او بندہ جدو کنٹری بنا کے ٹوڑیا نا تو دروازے چ جا کے مڑ کے کہتا زین العابدین تینوں پتہ ہے میں کون ہاں فرما پتہ ہے پوچھ دا میں کون آپ نے فرمایا جدو کربلا چ میرے ابو حسین دی لاش تے گھوڑے پہ توڑ دے سن ایک گھوڑے تو بیٹھا تو یزید دا فوجی تو میرے بابا دا قاتل وہ مڑ کے کہنے لگا تینوں پتہ ہے میں تیرے باپ دا قاتل ہوں پر میں تیرے دروازے جدوں آیا تو میں نے کدے خالی بھیجیے امام زین العابدین نے جڑا جواب دیتا وہی کربلا والن دا پیغام اج دی محفل امام زین العابدین نے فرمایا کربلا چ اسی تیرے پرونے ساں مدینے تو ساڈا پرونا فرمایا جو اپنے بڑیاں تو سکھیا سی تو کیتا سی جو اپنے بڑیاں تو میں سکھیا میں کوئی کری جا رہا ہوں